ایک دن حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دا فقیر نے دروازہ کھٹکھٹایا، دستک دیتی، آپ اندر چلے گئے، لاکھ درہم حضرت امام حسن نے اس فقیر نو دے دیتے۔ جدو دروازہ کھولیا فقیر دے کاسے دے اندر 1,00,000 درہم پورا نہیں آ رہا نا، تے چادر پھیلا دیتی۔ 1,00,000 درہم یار کیلکولیٹ کر کے ویکھو کتنے پیسے بننے ہونے نے۔ 1,00,000 درہم سارا ہی فقیر نو دے دیتا۔ سید الاسقیاء ایویں نہیں آکھیا گیا، سید الاسقیاء حسن مجتبی سید الاسقیاء حسن مجتبی سید الاسقیاء۔ سید الاسقیاء نہ سکے تے امام حسن نے فرمایا کہ جا تو بازار دے اندروں نا مزدور تے بندے لے آگا مزدوری تے او تیرے گھر اے درہم پہنچا کے اے صدقہ پہنچا کے آمن گے۔ او فقیر گیا تے مزدور لے کے آندے تے شام تک انہوں نے او درہم جڑے سن نا او فقیر دے گھر تک پہنچا دیتے۔ تے جدو شام ہوئی نا تے حضرت امام حسن نو فقیر نو بلایا نا، بلا کے آندے نے کہ اے مزدوراں نو پیسے تو نہیں دینے، اے مزدوراں نو پیسے بھی حضور دا نواسا امام حسن دے گا، امام حسن دے گا۔ تے نالے جدو او فقیر ٹرن لگا نا امام حسن انہوں پچھو آواز دے کے فرماندے نے رکنا گل سن۔ فقیر آیا، حضرت امام حسن فرماندے نے کہ تو میں نے معاف نہیں کر دیندہ، ٹر چلے میں نے معافی دے دینا۔ انہیں ہاتھ جوڑ لے کہندے نے لج پالا، معافی او منگ دینے جڑی کوئی چیز نہ دے سکن، کہندے نے معاف کر، تسی اتنا کچھ دے کے بھی میرے تو معافی پہ منگ دے ہو، اتنا کچھ دے کے میرے کو معافی پہ منگ دے ہو۔ امام حسن نے فرمایا کہ اے جڑا تیری دروازے تے اتنی دیر انتظار کرنا پیا نا، میں ان دی پہ معافی منگنا، میں نے اتنا انتظار نہیں کروانا چاہیے سی کہ میں حضور دا نواسا امام حسن ہو کہ فقیر نو اتنی دیر دروازے تے انتظار کروایا ہے، اس دو جڑیاں آتے دو گھڑیاں دروازے تے سامنے کھڑا کیتی رکھے نا، ان دی معافی دے دے۔ او ہن فقیر نال ٹردا جاوے تے نال شعر پڑھدا جاوے۔ پڑھیے اپا میں شعر، شرط ہے کہ او حضرت امام حسن دی بارگاہ دے اندر حاضری لگوانی ہے نا، تو سارے نے مل کے شعر پڑھنے نے۔ نالے فقیر ٹردا جا رہے نالے پڑھدا جا رہا ہے، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ۔ جنوں جنوں حضور دا صدقہ ملتا ہے وہ میرے نال مل کر پڑھے گا، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، اے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا۔ پڑھیے پڑھیے اپنے ہاتھاں نو بلند کریے، جڑا جڑا حضور دے ٹکڑیاں تے پلدا ہے اپنے ہاتھاں نو بلند کر کے پڑھے، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا۔ ہن میں تواڈی آواز سننی، تسی پڑھو، بڑا لجپال